अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु अशहदु अन ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिही व ला तमूतुन्न इल्ला व अंतुम मुस्लिमून या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह इत्तक़ुल्लाह व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम आमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युति'िल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा या अय्युहन्नासु इत्तक़ू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम मिन नफ़्सिन वाहिदा व ख़लक़ मिन्हा ज़ौजहा व बस्स मिन्हुमा रिजालन कसीरन व निसाअ वत्तक़ुल्लाहल्लज़ी तसाअलून बिही वल अर्हाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्न जहन्नम कानत मिरसादा लित्तागीन मआबा लाबिसीन फ़ीहा अहक़ाबा ला यज़ूक़ून फ़ीहा बर्दन वला शराबा इल्ला हमीमन व ग़स्साक़ा। हर किस्म दी हम्दो सना अल्लाह रब रहमान दी ज़ात वास्ते बेशुमार लातादाद अनगिनत दरूद व सलाम सय्यदुल अव्वलीन वल आखिरीन
امام الانبیاء، امام الکائنات، امام الحرمین، سید الثقلین، شفیع المسلمین، رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الجنہ و امامنا فی الآخرہ، ساری کائنات دے سردار، میرے اور تساں دے دلاں دی بہار، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اور تمام قسم دی تعریفات اللہ ذوالجلال دے واسطے خاص نے، جو کل کائنات دا مالک ہے، خالق، داتا، گنج بخش، غریب نواز، علی کل شیء قدیر، فاعل لما یرید، اولاداں دین والا، اولاداں دے کے واپس بلان والا، پوری کائنات دے نظام نو چلان والا اللہ ہے اور کلا ہے۔ دوستوں اور بزرگوں اور واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، جڑی میں تساں آباد دے سامنے قرآن کریم دی کچھ آیات تلاوت کی تھی، اس کے اندر اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کہ جہنم گھات لا کے بیٹھی ہوئی ہے، انتظار دے اندر ہے کہ کدوں برے بندے آن انہاں نوں اپنے اندر سمیٹ لواں، اپنے اندر داخل کر لواں۔ جڑے دنیا دے اندر اللہ تے اس رسول دیاں نافرمانیاں کرتے رہے۔ اور محترم بھائیوں، ساڈے معاشرے دے اندر بعض لوگ کہندے نے جہنم ایویں ہی ہے، جہنم دا انکار کیتا جاتا، اور بعض لوگ جہنم نو انجی سمجھدے نے بس ٹھیک ہے، ہلکا جہا عذاب ہوئے گا، چلو کوئی گل نہیں، تھوڑا جہا عذاب لے کے تو جنت دے اندر چلے جاؤں گے۔ اور محترم بھائیو، اللہ ذوالجلال والاکرام نے جیسی جہنم بنائی، جیسی خطرناک بنائی ہے، اگر جہنم دے اندر ایک دن رہنا پڑ گیا انسان تباہ و برباد ہو جائے گا۔ جہنم دے عذاب بندہ برداشت نہیں کر سکتا کسی حال دے اندر بھی۔ اور جنت اتنی خوبرو بنائی ہے کہ جنت دے اندر بندہ چلا گیا، دنیا کے اندر جنیاں ٹینشناں پریشانیاں دیکھیاں ہوں گیاں سوری بھول جائے گا انسان۔ جیسا کہ حدیث بھی موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام نے جدوں جنت نو بنایا، جبرائیل نو کیا چکر لگا کے آیا، جبرائیل کیا چکر لگا کے آیا، فرمایا اللہ تو جنت ایڈی خوبصورت بنائی ہے کہ تیرا کوئی بندہ جہنم دے اندر جا ہی نہیں سکتا۔ فرمایا جہنم دا چکر لگا، جہنم دا چکر لگایا، اللہ جہنم اتنی خطرناک ہے تیرا بندہ جہنم چ کوئی نہیں جائے گا، ہر بندہ جنت چ جان دی خواہش کرے گا۔ پھر حدیث موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ذوالجلال والاکرام نے جنت کے ارد گرد مشکلات مسائب دی باڑ لگائی، اور جہنم دے ارد گرد لذتاں دنیا خواہشات دی باڑ لگائی۔ فرمایا ہن جبریل چکر لگایا، آکھیا اللہ ہن جنت دے اندر جانا بڑا مشکل کام ہو گیا، جہنم دے اندر جان دے ہر بندہ خواہش کرے گا۔ کیوں؟ جہنم چ جانا آسان ہے، جنت چ جانا مشکل ہے۔ جنت چ جان واسطے مشکلات، مصائب، پریشانیاں، دکھ، تکلیفاں انہاں دا سامنا کرنا پائے گا، اور جہنم چ جان واسطے بندہ دنیا دیاں رنگینیاں عیش و عشرت دی زندگی بسر کردا ہے، اللہ اور اس رسول نو بھول جائے، دنیا نو جنت سمجھ بیٹھے، سمجھو جہنم چ ٹر گیا۔
تو اس واسطے محترم بھائیو، جہنم اللہ ذوالجلال والاکرام نے جیسی بنائی ہے، جیسی خطرناک جہنم ہے، اور بعض لوگ پہلے بھی عرض کر چکے ہیں جہنم کا انکار کر دینے۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمایا جائے، اور پاک پیغمبر علیہ السلام دے فرامین تے غور فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے حقیقتاً حق بات ہے کہ جنت بھی ہے، جہنم بھی ہے۔ آڑے ساتھی سارے اندنوں بہ گئے نے، ایتھے سامنے آ جاؤ۔ ہاں ہن میں نا بار بار ادھر نو ویکھنا پین ڈیا، مینوں تے بڑا اوکھا کام ہے۔ میں کھپن ڈیا تانوں سمجھاؤਣ واسطے، تسی میرے تو لوک کے بیٹھے جی، ایتھے آؤ سامنے۔ کیونکہ جمعے دے اندر نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ٹیک لگا کے بہن تو گوڈے پھڑ کے بہن تو منع کیتا ہے۔ تے جمعے دے اندر نا بندے نے چوکس ہو کے بہنا چاہیے، کچھ نہ کچھ حاصل کرنا چاہیے سانوں، ٹھیک ہے نا، الرٹ ہو کے، تاکہ انہوں نے ایسی لگے رہی تو ستے رہو تو فائدہ جمعے دا، اور جمعے دا ثواب بھی جاندہ رہے۔ اللہ تعالیٰ تو جزائے خیر عطا کرے جی۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمایا جائے، اور پاک پیغمبر علیہ السلام دے آقا دے فرامین تے غور فرماندے ہیں جانا۔ آؤ اللہ دے قرآن دا 30واں پارہ سورۃ نابہ قرآن دے الفاظ سے غور فرمایا جائے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہے ہیں، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جہنم گھات لگا کے بیٹھی ہوئی ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے برے بندیاں دا انتظار کرن دی ہے، کدوں رب دے دربار دے اندر آن، کدوں حشر نشر ہوئے، جہنم اچانک آئے گی، انہاں نوں پکڑ کے اپنے اندر داخل کر لے گی۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ایسے برے بندے نے جہنم دے اندر چلے جان گے، جہنم دے اندر جا کے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ایک دو دن نہیں لابسین فیہا احقابا، انہوں کئی عقاب گزارنے پین گے۔ امام راضی حضرت علی تو تفسیر نقل کر دینے، ایک حقبہ 80 سال بولیا جاندہ ہے، فرماندے نے جہنم دے اندر ایک دن رہنا پہ گیا، دنیا دے 4 ارب 90 کروڑ دن باندے نے لا یذوقون فیہا بردا ولا شرابا۔ جہنم بھی حدت شدت آگ بڑی لگے گی، پانی طلب کرے گا، پانی پلانا تے بڑی دور دی بات ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے پانی چکھن بھی نہیں دیتا جائے گا، پانی چکھن اگر پانی منگل گے اللہ پانی پلا دے۔ اللہ ذوالجلال والاکرام ایسے گندے بندیاں پانی کیڑا پلان گے الا حمیما وغساقا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے انہوں حمیم تے غساق پلایا جائے گا۔ مفسرین لکھ دینے ابن عباس رضی اللہ تعالی عنہ اور دیگر محدثین مفسرین لکھ دینے حمیم تو مراد کی ہے، حمیم تو مراد گرم پانی ابالے کھاندہ ہویا پانی او پلایا جائے گا۔ غساق تو مراد ہے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
فرمایا اللہ ذوالجلال والاکرام نے جہنم دیاں تیواں بنائیاں نے جہنمیاں دا خون تے پی پے نے جڑے تہ خانے دے اندر جمع ہوئے گا اللہ ذوالجلال والاکرام انہوں گرم کر کے ابالے دے کے انہاں جہنمیاں نو پہلان گے اللہ توبہ اللہ میری توبہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں اے غساق پیندے جان گے انہاں دیاں پیٹ دیاں آنتڑیاں ساریاں جل کے پخانیاں دے راستے باہر آ جان گیاں فرمایا غساق نہ بدبودار پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر غساق پانی ہے جیڑا اوندا ایک ڈول لے لیتا جائے پوری کائنات دے اندر چھڑک دیتا جائے دنیا دے اندر چھڑک دیتا جائے اینا خطرناک غساق ہے پوری دنیا بدبو نالی مر جائے اینا خطرناک ہو پانی فرمایا جدو جہنم دے اندر جان گے پانی طلب کرنگے اللہ ذوالجلال والاکرام اینا نو زبردستی پانی ہو پھیلان گے پین گے نہیں ایڈی خوشی نہ کون پانی پیندا اس طرح دا اور فرمایا کہ اس طرح دا پانی تو پجن گے فرشتے غرزہ مار مار کے اینا نو تکے نال ایسا پانی پھیلان گے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ ذوالجلال والاکرام نے قرآن نازل فرمایا اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں حاذی جہنم التی کنتم توعدون اصلوها اليوم بما کنتم تکفرون سورت یاسین اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں ایک وقت آئے گا نا فرمان تے رب دے باغی بندے اللہ دے دربار دے اندر آن گے اللہ ذوالجلال والاکرام فرمان گے اصلوها اليوم بما کنتم تکفرون آج دے دن جہنم دے اندر داخل ہو جاؤں اللہ دا انکار کر دے سون حشر نشر دا انکار کر دے سون وامتاز اليوم ایوہ المجرمون اے مجرموں الگ ہو جاؤں اے کافروں الگ ہو جاؤں اے مشرکوں الگ ہو جاؤں اے بے دینوں الگ ہو جاؤں اے بے نمازیوں الگ ہو جاؤں اے بے روزے داروں الگ ہو جاؤں اور جھوٹ بولنے والوں الگ ہو جاؤں غیبتاں کرنے والوں الگ ہو جاؤں اے رب دیاں نا فرمانیاں کر کے شراباں پینے والوں الگ ہو جاؤں اللہ ذوالجلال والاکرام الگ الگ کر کے سارے اندے سارے انہوں جہنم دے اندر داخل کر دیں گے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے علی شان بھی موجود ہیں صحیح البخاری دے اندر پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آمینہ دے لال فرماتے نے بندہ جدو مر جائے گا قبر دے اندر پہنچ جائے گا صبح تے شام انہوں دا ٹھکانہ پیش کیتا جائے گا اگر جنت تے جنت دکھائی جائے گی اگر جہنم تے جہنم دکھائی جائے گی بندہ چیخاں پکار کرے گا جہنم دے اندر اپنا ٹھکانہ دیکھے گا آکھے گا اللہ اے میرا ٹھکانہ ہے اللہ کاش قیامت قائم نہ کرین اللہ حشر نشر رہ کے نہ آئین اللہ ذوالجلال والاکرام فرمان گے اوے دنیا دے اندر میریاں نافرمانیاں کردہ رہے ہیں یہی وجہ ایک وقت آئے گا تینوں اس ٹھکانے دے اندر داخل کر دیتا جائے گا جہنم دے اندر داخل کر دیتا جائے گا ان جہنم لموعدہم اجمعین لہا سبعۃ ابواب جہنم دا تعارف کیے آمینہ دلال صلی اللہ علیہ وسلم دے نازل ہونے والا قرآن دسن اللہ فرماتے ہیں لہا سبعۃ ابواب
جہنم دے 7 درجے ہون گے، فرمایا جنت دے بھی 7 درجے نے، جنت دے درجے انج ہون گے، اے پہلا درجہ، اے دوسرا درجہ، اے تیسرا درجہ، جنت بلندیاں دی طرف جائے گی، جہنم پسیاں دی طرف جائے گی، اے پہلا درجہ جہنم دا، دوسرا تیسرا چوتھا، انسان جہنم دیاں گہرائیاں دے اندر چلا جائے گا۔ اے محترم بھائیو، درجے کنے کنے پاک پیغمبر علیہ السلام، اے جنت دیاں گہرائیاں کنیاں کوئے میں تے تو سمجھنے کوئی نہیں، جہنم ایک چھوٹی جی نہر ہوئے گی، چھوٹا جی آگ دا گڑا ہوئے گا، او دے اندر جاؤں گے، چھلانگ لگا کے باہر آ جاؤں گے، نہیں، پاک پیغمبر علیہ السلام آقا مدینے شہر دے اندر موجود رہن، صحابہ کرام دا جمکٹا لگن، اردا گرد صحابہ کرام بیٹھے رہن، اچانک زوردار آواز آئیے، زوردار دھماکے دی آواز آئیے، صحابہ کو پوچھے اللہ دے پیغمبر فرماندے نے صحابہ دسو اے کادی آوازیں، اللہ و رسولہ عالمون، اللہ تے اس رسول بہتر جانے، اللہ دے پیغمبر فرمان لگے او صحابہ آج تو 70,000 سال پہلا اللہ ذوالجلال والاکرام نے ایک بڑا پتھر جہنم دے اندر گرایا سی، پوری تیزی نہ جاندے ہیں آج نی دیر بعد جا کے جہنم دی تہ نال ٹکرایا، اینیاں گہرائیاں جہنم دیاں۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہے ہیں ان المنافقین فی الدرک الاسفل من النار، اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں اوے جہنم دا پہلا حصہ اتنا نیچے نے، 7 درجے نے جہنم دے، فرمایا اپنے دلان دے اندر نفاق رکھنے والے، اپنے دلان دے اندر نفاق جیسی بیماری نو پالنے والے، نفاق جیسی علامتاں پانے والے، فرمایا جہنم دے سب تو نچلے گڑے دے اندر ہون گے، سب تو نچلے گڑے دے اندر، فرمایا انہوں وادی غی بولیا جاندہ ہے، انی خطرناک وادی ہے، فرمایا اس وادی تو بھی ایک دن دے اندر جہنم خود 70 بار بنا مانگ دی ہے، انی خطرناک وادی۔ او محترم بھائیو سوچیے سی آیا کہ ساڑھے اندر تے نہیں ہے پائیں دیا، آیت المنافق ثلاث، صحیح بخاری دی حدیث ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی، فرمایا منافق دیاں 3 نشانیاں، اذا حدث کذب، جدو بات کردہ جھوٹی، وَإِذَا وعدَ خَلَف، جدو وعدہ کردہ وعدہ خلافی، وَإِذَا اؤْتُمِنَ خَانَ، جدو امانت رکھی جائے خیانت کردہ، دوسری حدیث اندر ہے وَإِذَا خَاصَمَ فَجَر، جدو لڑائی کردہ گالیاں بکدہ۔ اے منافق دیاں نشانیاں جدے اندر نفاق دیاں نشانیاں پائیاں گیاں، فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار، منافق جہنم دے سب تو نچلے گڑے دے اندر ہوئے گا۔ اللہم لا تجعلنا منہم۔ میرے تے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال والاکرام اے 7 آسماناں تے 7 زمیناں اپنے ہاتھ دیاں 3 انگلیاں تے لپیٹ لین گے، اللہ ذوالجلال والاکرام پھر آوازاں لگان گے این الجبارون این المتکبرون، کتے جابر ظالم حکمران، او کتے میریاں نافرمانیاں کرنے والے نے، او یا وہ کتے نے زمین تے آکڑ آکڑ کے چلن والے نے، کتے بڑے بڑے بول بولنے والے نے، اللہ ذوالجلال والاکرام دے سامنے کوئی نہیں بول سکے گا، اللہ ذوالجلال والاکرام اس بعد ایک جملہ بولن گے، جملہ اٹھان
سام کے دیو باسی ہوئے کہ جملہ بولن گے اللہ دی قسم ایسا جملہ ہوئے گا او جملہ بولن دی دیرین ساری خلقت دی چیخو پکار پہ جائے گی انبیاء بھی آوازاں لگانا شروع ہو جان گے اللہ اے کی بن گیا اے کی معاملہ بن گیا ایڈا خطرناک جملہ حتیٰ کہ حدیث الفاظ نے حضرت ابراہیم خلیل اللہ پیغمبر اللہ دے برگزیدہ بندے نے جنہ دے اندروں اللہ ذوالجلال والاکرام نے انبیاء دی لڑی نو چلایا فرمایا اللہ جملہ بولن گے اس جملے نو دیکھ کے ابراہیم علیہ السلام ہاتھ جوڑ کے گھٹنیاں دے بال گھر جان گے اللہ ذوالجلال والاکرام فرمان گے اللہ فرمان گے فرشتے لے آؤ اے جہنم لے کے آؤ جدوں اے جملہ بولیا جائے گا جہنم آن لگی سارے لوگاں دیاں چیخائیں نکل جان گیاں اللہ اے کیڑی چیز بولا لئین اس واسطے محترم بھائیوں ہم چاہیے آخرت دی تیاری کریے جدوں پھر اے دنیا دے اتے رہنے والے اے جھگ مٹھا اگلا کیسے ڈٹھا جدوں جہنم نو ویکھن گے آکھن گے ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون رو رو کیسن دنیا اندر پیش ربا ایک واری من قرآن حدیث نبی دی کریتا بیاداری حکم خوشیخن دنیا اندر ہرگز مول نہیں جانا سخت عذاب جہنم اندر اتنت ٹکانا اللہ ذوالجلال والاکرام فرمان گے خذوہ فغلوہم ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ سبعها ذراعا فاسلکوہ اللہ ذوالجلال والاکرام فرمان گے فرشتوں نانا فرمانا نو پکڑ لو شنگلیاں دے اندر جکڑ کے اندڑے منہ جہنم دے اندر داخل کر دیو اللہ دے نافرماناں نو جہنم دے اندر داخل کیتا جائے گا او محترم بھائیو جہنم دے عذاب عام عذاب نہیں نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام صحابہ کرام دے اندر بیٹھے نے آقا فرماندے نے صحابیوں یار مینوں آپو اپنے خواب بیان کرو صحابہ کرام خواب بیان کرن لگ پہنے پاک پیغمبر علیہ السلام نے اپنا خواب بھی سنایا ایک گل یاد رکھنا نبی دا خواب عام خواب نہیں ہویا کردہ نبی دا خواب اللہ دی وحی ہویا کردہ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے صحابہ رات میں ستا سنا میرے کو دو فرشتے آئے نے حضرت جبرائیل تے اسرائیل آکے مینوں بیدار کیتا خواب دے اندر مینوں لے کے چل پنے مینوں جہنم دکھائی گئی ہے جہنم دے اندر میں دیکھے ایک آدمی ہے ادھوں زمین دے اتے لٹایا گیا او دے سر دے تھلے پتھر رکھیا گیا فرشتہ تو زور نال پتھر مار دین ایدہ سر کچل کے رکھ دین تھوڑی دیر تو بعد پھر سر ٹھیک ہو جاندہ آقا فرمان دینے میں پوچھے جبریل اے بندہ کون ہے اللہ دے پیغمبر اگے چلو آمینہ دلال فرمان دینے میں تھوڑا جے آگے گیا ویکھیا ایک فرشتے کل چھری ہے انہیں بندے دی اس باچ تو چیر دا گدی تک لے جاندہ اے باچ ٹھیک ہو جاتی ہے اور پھر دوسری باچ نو چیرنا شروع کر دیندہ آقا فرمان دینے میں پوچھیا جبریل اے کون ہے اللہ دے پیغمبر اگے چلو
پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں تھوڑا جہا اگے گیا کی دیکھیا کہ تندور تھلوں بڑا کھلن اتوں منہ بڑا تنگ اس اندر ننگے مرتے عورتاں سڑن دے اگ دے اندر چیخو پکار تندور دے منہ تے فرشتہ کھڑا بعد جڑا بندہ عورت یا مرد نکلن لگ دے او دے سر دے اندر پتھر مار دے او پھر گر جاندا آقا جی اگے چلو پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں میں تھوڑا جے آگے گیا کی دیکھے ایک بندہ خون دی نہر او دے اندر غوطے کھا رہے ہیں اچانک منہ کھول دیں چیخو پکار کر دیں فرشتہ دے منہ دے اندر پتھر ٹھونس سے بیان میں کہا جبریل اے بندہ کون ہے اللہ دے پیغمبر آؤ دسنا سب تو پہلا بندہ جڑا تانوں دکھایا گیا زمین تے لٹایا گیا او دے سر تے فرشتے پتھر مارن ڈے او بندہ دنیا تے قرآن تے آیا سی پر قرآن دی قدر نہیں کی تھی قرآن پڑھیا نہیں ہے قرآن سنیا نہیں قرآن تے عمل نہیں کیتا اج اللہ دی طرفوں عذاب دا سر کچھ لیا جا رہے ہیں اللہ دے پیغمبر او جڑا بندہ جنیاں بادشاہ چیریاں جا رہی سن او دنیا تے او بندہ سی جڑا جھوٹیاں باتاں اگے پھیلایا کردا سی اللہ دے پیغمبر تیسرا جڑے تندور دے اندر لوگ موجود سن او دنیا تے زنا کرنے والے لوگ سن زانی مرد عورتاں اللہ ذوالجلال والاکرام نے تندور دے اندر پھینکے نے اللہ دے پیغمبر او جڑا خون دی نہر دے اندر گوتے کھانڈے اسین او بندہ نے جڑا دنیا دے اتے سود کھایا کردا سی او دنیا دے اتے سودی کاروبار کرنے والوں سود کھانے والوں سود دا سب تو چھوٹا نچلا درجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کم ترین درجہ سودا اینا کہ سکی مانا زنا کرنا ایڈا بڑا سود دا گناہ ہے تو ساڑھے معاشرے دے اندر ہر بندہ نجائز فائدہ چکن ہے کسی نے کہا جی میں نے پیسے ادارے دے دے میں اینے تیرے کو لانگا یہ سود ہے سدھا سود ہے وہ دی غربت تو نجائز فائدہ اٹھایا جا رہا ہے اور ایک حدیث سے اندر موجود ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دیکھیا جہنم دے اندر ایک بندے دا بڑا وڈا پیٹ ہے او دے پیٹ دے اندر سپ بجے پھردے نے میں پوچھا ہے کون ہے دنیا تے سود کھان والا بندہ سودی کاروبار کرنے والا او محترم بھائیو سود دیاں جنیاں بھی شکاں جنیاں شکلاں الف تو لے کے یا تک ٹوٹل حرام ہے یہ نہیں جی آج ایسے انجو دے گا یہ وہ مسئلہ ساریاں حرام ساڑھے جو اکثر لوگ کئی ایسے کیس سامنے دیکھے کو ماڑا بندہ یار ہے میں نے انہیں پیسے ادھار دے دے اینی طریق نو نہیں میں تینوں لاکھ دیتا ہے تے اینی طریق نو 1.25 لاکھ لینا بھئی تو اتے جڑے لینڈیاں لاکھ تو پیسے وہ حرام ہی تیرے واسے اے تے سود ہے اگر وہ دیتے احسان کرنا چاہنا ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ جنہیں دیتے پیسے انہیں لو دیکھو آسانی پیدا کرو میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں میں معراج دی رات گیا نا میں نو جہنم دکھائی گئی ہے جہنم دے اندر ایک بندے نو دیکھیا بڑے بڑے کمریاں جڑے پیٹ نے انہاں دے پیٹاں دے اندر سپ بھجے پھردے نے میں کہ جبریل اے بندہ کون ہے اللہ دے پیغمبر دنیا تے یتیماں دا مال کھانے والا باپ فوت ہو گیا ماں فوت ہو گئی کلا رہ گیا پٹواری صاحب میرے نام دا سارا کچھ کر دیو اینو کون جانن والا مینو ایم پی اے تے ایم این اے بھی جان دین مینو فلانا بھی جان دین اوے منیا تینو بڑے جان دینے ایتھے تینو پوچھن والا نہیں ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ دا
دربار ہوئے گا اوتھے تینوں چھڑان والا کوئی نہیں ہوئے گا، اس واسطے یتیماں دا مال نہ کھایا کرو۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں جیڑا بندہ یتیماں دا مال کھاندا ہے اپنے پیٹ دے اندر جہنم دے انگارے پرندے ہیں۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ دا قرآن کہہ رہے ہیں الم یجدک یتیما فآوان ووجدک ضالا فہدی۔ اللہ دا انکاری حشر نشر دا انکاری اگر ویکھنا ہوئے اس بندے نو ویکھ لو جڑا یتیماں تے ظلم کر دین۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں تھوڑا جہا اگے گیا کی ویکھے ایک بندہ اپنی کینچی نال زبان کٹن دے، میں پوچھیا جبریل اے کون ہے؟ اللہ دے پیغمبر اے او بندہ جندیاں دنیا تے دو زباناں ہویا کر دیاں سن، ادھر گل ہو رہے ادھر ہو رہے، میرے تیرے معاشرے دا فیشن بن گیا، میں بڑا گل والا بندہ ہاں، ایسی اینوں کہانی سنائی مطمئن کر لیا، انہوں نوی کہانی سنائی مطمئن کر لیا۔ اس بدبخت نو یہ نہیں پتا میں نفاق پال گیا، میں دل دے اندر نفاق پال کے انہوں بھی برباد کرن دیا۔ اینوں بھی آمینہ دلال نے فرمایا جڑا لوگاں نو اس طرح کہانیاں سنانے والا کل قیامت دا دن ہوئے گا اپنی زبان کٹ رہا ہوئے گا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آمینہ دلال فرماتے نے ایک بندے نو دیکھے او دے ناخن تانبے دینے اپنا جسم نوچ نوچ کے کھائی جا رہے ہیں۔ میں پوچھیا جبریل اے بندہ کون ہے؟ اللہ دے پیغمبر چغلی کرنے والا غیبت کرنے والا کسے دی گل آ جیسے ہی سانو انی دیر چیز ہضم ہی نہیں ہوندی جنی دیر تک اگے نہ پھیلا دی۔ کل قیامت دا دن ہوئے گا ایسا بدبخت انسان اپنے ناخناں نال اپنا جسم نوچ نوچ کے کھائے گا۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں ایک اور بندے نو دیکھیا او جہنم دے اندر مردار کھا رہے ہیں۔ میں پوچھیا جبریل اے بندہ کون ہے؟ اللہ دے پیغمبر اے بھی غیبت کرنے والا اے بھی چغلیاں کرنے والا چغلیاں کرنے والا کل قیامت دا دن ہوئے گا جہنم دے اندر مردار کھائے گا۔ اللہ توبہ میری اللہ۔ او محترم بھائیو ایس گناہ ساڑھے اندر نہیں پانے چاہیے، سانو اینا گناہاں تو بہت زیادہ دور ہونا چاہیے۔ اللہ کو دعا کرنی چاہیے کہ اللہ جنت عطا کر بغیر حساب دے جنت عطا کر، جنت بھی دے وے اللہ جنت بغیر حساب دے دے وے۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن کو جنت دیاں خبریں لئیے کہ اللہ ذوالجلال والاکرام نے جنت کیسی بنائی ہے، یہ تے جہنم دا تذکرہ جنت کیسی ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ اللہ ذوالجلال والاکرام دے فرما برداراں دی جماعتیں جنت دی طرف چلایا جا رہے ہیں، جنت دے دروازے تے کھڑے فرشتے آندے نے سلام علیکم، اوے آن والے تواڈے تے سلامتی ہوئے، اسی اس جنت دے اندر جانا ہے جس جنت دے اندر سلام۔ ایک دنیا تے بھی جنت ہوتے اندر ڈانگ علیکم، ادھروں بڑو ڈانگا کھاندے ادھروں نکل جاؤ، ایسی جنت نہیں، جنت نہیں، جنت و جنت۔ سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ آمینہ دلال صلی اللہ علیہ وسلم اپنے امتیاں نال لین گئے جنت دے اندر جان گئے، کوئی نبی حال قدم نہ ہلاوے، میرا آقا پہلا بہشتان جاوے، تدربان جنت اے ارزاں سناوے، مینوں میرے مولا حکم اے عطایا
نہ کھولی جنا چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام اپنے امتیاں نو لے کے آقا جنت دے اندر چلے جان گے جنت دے نظارے کیسے ہون گے او اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمایا دے اللہ ذوالجلال والاکرام فرما دے سلۃ من الاولین وقلیل من الاخرین علی سرر موضونان متقین علیہا متقابلین اللہ ذوالجلال والاکرام فرما دے جنتی نواب جنت دے اتے پلگاں جنت دے اندر پلگاں دے اتے بیٹھے ہون گے ایسے پلنگ ہون گے جنہاں سونے دیاں تاراں نال بنیا گیا ہوئے گا یطوف علیہم ولدان مخلدون چھوٹے چھوٹے بچے نے انہوں شراب پیان گے پانی پلان گے چھوٹے چھوٹے بچے نے انہوں دیاں مہمان نوازیاں کرن گے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے بی اقواب و اباریکن وقاسم من معین لا یصدعون عنہا ولا ینزفون اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اوے جنت دے اندر حوراں ہون گیاں موٹیاں موٹیاں حوراں ہون گیاں حوراں ایسیاں پیاریاں ہون گیاں دنیا دی کسے آنکھ نے اس طرح دی لڑکی دیکھی نہیں ہوئے گی فرمایا کسے انسان نے چھونا تے بڑی دور دی گل ہے جن تے انسان نے دیکھی تک نہیں ہوئے گی انیاں پیاریاں حوراں اور ایسیاں حوراں نہیں ہون گیاں فرمایا حور مقصورات فی الخیام خیمیاں دے اندر بند ہون گیاں اور فرمایا حوراں نے جڑے دوپٹے لیتے ہوں گے اگر دنیا دے اتے ایک دوپٹہ ادا جائے پوری کائنات معطر ہو کے رہ جائے خوشبوئاں پھیل جان پوری کائنات دے اندر اتنی خوبصورت حور ہوئے گی اور فرمایا انہیں 70 پوشاکاں پہنی ہوں گی 70 پوشاکاں ہر پوشاک دا الگ رنگ الگ ڈیزائن الگ خوشبو آئے گی ایڈیاں خوبصورت حوراں اللہ نے کنہاں نو عطا کرنی ہے روزے داراں اللہ نے کنہاں نو عطا کرنی ہے نماز پڑھنا دیاں اللہ نے کنہاں نو عطا کرنی ہے اللہ اور اس رسول دی فرما برداری کرنا لیاں نو تے جنہ دنیا تے حوراں ویکھیاں ہوئیاں قیامت نو حوراں کو نہیں لبنیاں وہ تے حورے ہی لبن گے جنہ دنیا تے حوراں ویکھیاں ہوئیاں قیامت نو حوراں لینا چاہندے جے تے دنیا دے اوتے اللہ اور اس رسول دے کہن دے مطابق زندگی بسر کرنی ہوئے گی اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کہ قیامت دے دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا کہ جنت دے اندر بازار لگے گا جمعہ بازار جدے اندر لوگ شاپنگ کر رہے ہو ایک حدیث کے اندر ایک بازار ایسا بھی ہوئے گا جن دے اندر چہرے لٹکے ہوں گے جنت دے اندر جیڑا بندے نے جیڑا سب تو خوبصورت چہرہ لگے گا اللہ فوری چینج کر کے اس طرح دا بنا دیں گے فوری چینج کر کے اور فرمایا اتھے بندہ جائے گا ہوا چلے گی زعفران اڑ کے چہریاں دے اتنے پے گی حسن دے اندر اضافہ ایتھے تے باہر نکلی دھوپ پیندی تے بندہ کالا ہو جاتا اتھے چٹا ہوئے گا فرمایا کہ بندہ خوبصورت ہو جائے گا حسن دے اندر اضافہ ہوئے گا اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جنت دے اندر او کیسی پیاری جنت ہوئے گی جس جنت دے اندر اسی مہمان ہونا رب نے ساڈا میزبان ہونا کمال دی جنت ہوئے گی اتنی خوبصورت جنت میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انسان جو خواہش کرے گا فوری عطا کیتی جائے گی ہر خواہش پوری کیتی جائے گی پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انسان سوچے گا فوری بٹیرے روسٹور ہو کے سامنے آ جان گے آؤ ایک شاعر بولے بڑی پیاری ترجمانی کر گیا وچ جنتاں دے عجبی نظارے ہون گے
او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں اوتھے موجاں لیندے رب دے پیارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے داڑھی مجھ کولو شکل بے نیاز ہوے گی حسن نبی یوسف دا داؤد دی آواز ہوے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے پنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی بھئی جوانی ہوے گی جیکے مچھی دے لذیذ تے قرارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے جنتی کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کسوری نال لگے وچ گارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے کڈا سونا سما پر بہار ہوے گا جدو اللہ پاک دا دیدار ہوے گا اوتھے ویندے رب نو پہ سارے ہون گے او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے اللہ ذوالجلال والاکرام جنتیاں نو پوچھن گے جنتیوں کسے چیز دی لوڑ اللہ ہر چیز وادوں اللہ ذوالجلال والاکرام جنت دے اندر سب تو پہلا جنتیاں دی مہمانی کرن گے مچھلی دے جگر نال او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی جی دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جی دے وچ زمردی زمیناں تے بچیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بگے نے او جنت دن اندازہ نہ لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ ذوالجلال والاکرام پوچھن گے جنتیوں کسے چیز دی لوڑ اللہ ہر چیز وادوں اللہ ذوالجلال والاکرام فرمان گے نہیں میرے بندے اجے تک ایک ایسی چیز نہیں مل سکی اللہ او کیڑی چیز جیڑی خواہش کرن دے ہر چیز ملن دے اللہ ذوالجلال والاکرام فرمان گے او میرے بندے اج سب تو بڑی نعمت عطا کرن لگا اللہ او کیڑی نعمت ہے اللہ ہر چیز اسی ویکھ لئی ہے ہر چیز چکھ لئی ہے اللہ ذوالجلال والاکرام اپنے سارے نورانی پردے ہٹا کے جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے جنت دے اندر سب تو بڑی نعمت اللہ دا دیدار ہے اور جس رب دے خاطر توحید دی خاطر اسی کی نہیں کرتے بڑیاں گلاں سننیاں پیندیاں اے بابیاں دے منکر اے مندے ہی نہیں درباراں اے نہیں فلانے کولوں مانگدے اور بڑیاں گلاں سننیاں پیندیاں اللہ دی قسم جس رب دی توحید دی خاطر اج گلاں سننے گالاں برداشت کرنے بڑا کچھ سننے جدو کل قیامت دا دن ہوئے گا اس رب نو اکھی ویکھاں گے کنا کو سکون پیدا ہو جائے گا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا گیا اللہ دے پیغمبر آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک تمام انبیاء دی امتاں گے لوگ اللہ نو ویکھ لین گے آپ نے فرمایا جویں 14ویں رات دے چان نو ویکھ دے سارے اللہ نو انج ویکھ لو گے جنت دے اندر اور فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنت دے اندر 120 صفاں لگنیاں 120 صفاں جڑیاں آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام 1,24,000 کم و پیش انبیاء دیاں صفاں فرمایا 80 صفاں صرف امت محمدیہ دیاں ہون گیاں صلی اللہ علیہ وسلم اتنی کثیر تعداد دے اندر امت محمدیہ جنت دے اندر جانی ہے اور محترم بھائیو وہی جنت دے اندر جائے گا جیڑا محمدی بن کے زندگی گزارے گا
جیڑا محمدی ہوندے آیا فخر سمجھے گا کہ میں محمدی آمینہ دے لال دا امتی آقا دا غلام ہاں، وہی جنت دے اندر جائے گا۔ تے جنہ کسی ہوراں دے لڑ پھڑے ہوئے کسی ہور دے ادھر ادھر آلیاں دے او آمینہ دے لال دے نال جنت دے اندر نہیں جا سکن گے۔ اس واسطے محترم بھائیوں جنت دے اندر جانا آمینہ دے لال دا لڑ پھڑنا پے گا، آمینہ دے لال دی گل مننی پے گی۔ اللہ نے نازل فرمایا، آمینہ دے لال نے سانو اگے دسیا، جو دسیا اس طریقے تے چلیں گی وہی صراط مستقیم ہے۔ انشاءاللہ الرحمن ایک وقت آئے گا اسی دنیا تو جا کے ڈائریکٹ جنت دے اندر جاواں گے اگر آمینہ دے لال دا رستہ اختیار کیتا ہویا، اگر دوسرا رستہ اختیار کیتا ہویا پھر جنت تو بھٹک جاواں گے، صراط مستقیم تو نیچے ہٹ جاواں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو صراط مستقیم تے چلائے۔ اللہ جو میں کچھ بیان کیتا ان احباب نے سنیا، اللہ میرے سمیت سنسار عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔